منصور حسین میروی صاحب بھی پہنچ چکے ہیں انشاءاللہ تعالی سید حسن رضا صاحب کے بعد انشاءاللہ تعالی وہ بھی بارگاہ رسالت میں عقیدت کے پھول نچھاور کریں گے مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے سامان دے اتھرو اکے ڈھا سٹین دے توجہ ہے نا مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے سامان دے اتھرو اکے ڈھا سٹین دے سوچاں دے باہروں میں بننے چڑھائینا تے سامان دے اتھرو اکے ڈھا سٹین دے جدوں سونے ٹبے مخابت سجائینا یاداں دے باہروں میں باغات لائینا ہواتوں بچائینا ہتھاں نال لکائینا تے سامان دے اتھرو اکے ڈھا سٹین دے مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے سامان دے اتھرو اکے ڈھا سٹین دے کمزور دل وچ مدینہ سجایا اچے جھک ٹبیاں دا نقشہ بنایا ساون دی جھڑیاں تو اس نو بچایا جدوں ہولے ہولے کناریاں تے وینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین دے مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین دے یاداں دی ٹبیاں تے کلی بنائی توجہ ہے نا ذرا زور سے کہہ دیجئے سبحان اللہ یاداں دی ٹبیاں تے کلی بنائی تے ہنجواں دے نال میں پلستر کرائی یاداں دی ٹبیاں تے کلی بنائی تے ہنجواں دے نال میں پلستر کرائی تے راتے مکاتار کھجیاں دی لائی جدوں اس دے وچ آ کے پلکاں وچھائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین دے مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین دے سوچاں دے باہروں میں بننے چڑھائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین دے ساون تے بدرو وسیندا ریاحاں امیداں دے غوطے ملیندا ریاحاں امیداں دے غوطے ملیندا ریاحاں جدوں ہولے ہولے کناریاں تے وینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین ساری زندگی سوچاں خیالت گزاری نہ کہیں ٹیبے دی کر سگیوں کساری کیویں کرنا آقا مدینے تیاری ارادے بنائینا مقدر جگائینا ارادے بنائینا مقدر جگائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین مدینے دے ٹبیاں خیالاں چ بنائینا تے ساون دے اتھرو اکے ڈھا سٹین